تے لہٰذا آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ سبیلا توں مراد ایہہ ہے جیہڑا نان و نفقہ دی طاقت رکھدا ہووے، یعنی جنے وی اخراجات حج دے اُتے ہوندے نیں، اوہ سارے برداشت کر سکدا ہووے، اینے اوہدے کول پیسے ہون تے اوہ بندہ حج کر سکدا ہے، اوہدے اُتے حج فرض ہے۔ وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ اللہ رب العزت دی طرفوں لوگاں دے اُتے بیت اللہ شریف دا حج فرض ہو چکیا ہے۔ من استطاع الیہ سبیلا، اوہدے اُتے جیہڑا بیت اللہ شریف ول سفر کرن دی طاقت رکھدا ہے۔ ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اور جن نے انکار کیتا، پس بے شک اللہ تعالیٰ بے نیاز ہے، سارے جہاناں توں بے نیاز ہے۔ یعنی کوئی حج دا انکار کردا ہے، جیہدے کول طاقت موجود ہے، اوہ حج نہیں کردا، یا آہندا بس خیر ہے، حج نہ وی کیتی خیر ہے، کیہڑا کوئی ضروری ہے، اوہ گویا کہ حج دا انکار کر رہیا ہے۔ تے خالق کائنات نے ارشاد فرما رہیا ہے کہ جیہڑا حج دا انکار کردا ہے، گویا کہ اوہ کفر کردا ہے۔ تے یاد رکھو، خالق کائنات نوں حج دی لوڑ کوئی نہیں، اللہ نوں حج دی ضرورت کوئی نہیں۔ اللہ تے سارے جہاناں توں بے نیاز ہے، سارے جہان وی حج کرن، اوہنوں کوئی فرق نہیں پوندا، حج نہ وی کرن، اوہنوں کوئی فرق نہیں پوندا۔ جیہڑا حج کرے گا، اپنے واسطے کرے گا، جیہڑا نہیں کرے گا، اپنے واسطے نہیں کرے گا۔ خالق کائنات بے نیاز ہے۔ فإن اللہ غنی عن العالمین، پس بے شک اللہ تعالیٰ سارے جہاناں توں بے نیاز ہے، اوہنوں کوئی پرواہ نہیں کسے قسم دی، چاہے کوئی حج کردا ہے یا کوئی حج نہیں کردا۔ اللہ رب العزت نوں کسے قسم دی پرواہ کوئی نہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کردے نیں، مسلم شریف دی حدیث پاک ہے کہ آپ علیہ الصلوٰۃ والسلام نے جدوں حج فرمایا، حج دے اندر اللہ دے نبی نے خطبہ دتا، اوہنوں خطبہ حجۃ الوداع آکھیا جاندا ہے۔ اس خطبے دے اندر پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے لوگو، تہاڈے اُتے حج فرض کر دتا گیا۔ اک صحابی رسول کھڑے آئے، نویں نویں مسلمان ہوئے ہن۔ اوہ عرض کردے نیں، یا رسول اللہ، دسو، حج ہر سال فرض ہے یا پوری زندگی دے اندر اک واری فرض ہے؟ آپ علیہ الصلوٰۃ والسلام خاموش رہے۔ اوہنے مڑ پچھیا، یا رسول اللہ، کیا حج ہر سال فرض ہے؟ جیویں اسی نماز عید ادا کردے ہاں، حج ہر واری، ہر سال ایہہ ساڈے اُتے واجب ہے، انج کیا حج جیہڑا ہے ہر سال ساڈے اُتے فرض ہووے گا؟ آپ علیہ الصلوٰۃ والسلام خاموش رہے۔ تیسری واری مڑ اوہنے سوال کیتا، آپ علیہ الصلوٰۃ والسلام خاموش رہے۔ مڑ اس توں بعد اللہ دے نبی نے جواب دتا، آپ نے ارشاد فرمایا، اگر میں ہاں آکھ چھڈدا، تہاڈے اُتے حج ہر سال فرض ہو جاندا اور تسی مشقت دے اندر پے جاندے، تہاڈے اُتے خالق کائنات دی طرفوں ہور زیادہ محنت ودھ جاندی، فرض زیادہ ہو جاندا۔ لہٰذا اللہ دے نبی دے سامنے سوال نہ کیتا کرو، جنا آکھیا جاوے اوہدے اُتے عمل کیتا کرو۔ تہاڈے نال جیہڑیاں پہلیاں قوماں نیں، اوہ انج ہی ہلاک ہوئیاں۔ اوہناں نبیاں دے اگے بار بار سوال کیتے، سوال کردے گئے اور اوہناں اُتے اللہ رب العزت دا حکم زیادہ لاگو ہوندا گیا، حکم سخت ہوندا گیا تے اوہ اس حکم نوں بجا نہ لا سکے، لہٰذا اوہ مشقت دے اندر، محنت دے اندر پے گئے۔ اس واسطے اللہ دے نبی جیہڑا حکم دین، اوہدے اُتے سوال نہ اٹھاوو، بلکہ اوہنوں کر گزرو۔ خالق کائنات تہانوں اجر و